نصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات ہے انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام قابل صد احترام بزرگوں دوستوں عزیز بھائیوں خطیب اسلام برادر عزیز پیر طریقت حضرت مولانا تنویر احمد قاسمی صاحب دامت برکاتہم العالیہ حضرت پیار برے حکم تے برادر عزیز محترم جناب محمد وسیم شہزاد انہ دی اور انہ دے رفقا دی پیار بھری پرخلوص دعوت تے دین دی نسبت نال اللہ کریم نے مینوں تواڈے جیسے سچے سچے مسلمان عاشقان رسول دی زیارت دا موقع نصیب فرمایا دعا فرماؤ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے میں یورپ دے بھی کئی ملک پھر کے آیا پاکستان دا بھی کوئی شہر نہیں چڑیا مینوں آج تک اے ہو جائے بندے نہیں ملے جنہ آکھے ہوئے بھی مولوی واہ یقین جا جڑا ہی ملے ہو سکے مولوی جا اس علاقے دے لوکاں نو یقین جانو اگر میرے واسوے ہوئے تو میں کنک دا ریٹ 10,000 روپیہ من کر دے میرے واسوے ہوئے کیوں اس علاقے آلے نے حد کر چھڑی کہ جڑا مولوی نو واہ نہ بھی مننے نا تو اسی تے آنا ہوئے تو پوچھ دے مولوی واہ ایو راہ کیا بات ہے ہر علاقے جو بندے مولوی نو انج میں دے رہے ہیں جو میں کانی مج گتاوے الوک یقین جان اے سبحان اللہ لی گل نہیں بیٹا طرح طرح کے تبصرے مولوی بیچارے غریب پرانے
زمانے چون تو چلو کوئی چینہ دا خدا بھلا کرے اس انداز میں کہ جنہیں موٹر سائیکل کٹنے نے سستے تسی بھی لے لینے سائیکل بیچارے دی بریکا ہوندی ہے کوئی نہیں سی پیسے ہان کوئی نہ ٹھیک کرانو مولوی صاحب تیزی نال جا رہے سی نماز پڑھانے سے لیٹ ہو گئی اگو ایک بندے دے وچ جو وجیا نا سائیکل تو او سا کیا مولوی ایڈی بڑی داڑھی رکھی تنو شرم نہیں آئی اگو مولوی آکھیا میاں یہ داڑھی یہ بریک تا نہیں بس تیرے جو سائیکل وجہ ہے تو داڑھی دی گل پیا کرنا دوستو سنجیدگی نال گل سننا حاصل والی گل نہیں ہے جڑا بندہ اے آکھے نا کہ داڑھی والے بے ایمان ہوندے نے داڑھی والے بے ایمان ہون نہ ہونے بات دی گل ہے آکھن والا بندہ پکا بے ایمان کیوں اس ونڈ نہیں کی سارے نبی داڑھی والے سارے صحابہ داڑھی والے سارے ولی داڑھی والے تے جڑا بندہ ایڈا فتوہ پیا لاندا ہے داڑھی والے بے ایمان ہوندے نے انہاں دے ایمان ہی تو کوئی فرق نہیں پیا پر تو جا تے اپنے ایمان دی خیر منا کیونکہ تو فتوہ بہت بڑا لا دیتا جڑے مولویوں دے خلاف نے گزارا انہاں دا بھی مولویوں تو بغیر نہیں اچھا یقین جانو میں تھے آیا ہے نا روٹی بھی اتنی نہیں کھوائیے بٹھایا بھی اچھی جگہ تھے پر انہاں میں نے یہ نہیں دے بیان کی کرنا ہے میں آپ پہ ہی شروع ہو گئی حالانکہ اکثر جگہ تے جائی دے پوچھی دا بھی کی بیان کرنا انہاں دی چوائس ہو دیا بیان نہ آکھیا جی جو دل کرے تو میں آکھا بات واہ مولوی واہ کوئی نہیں مندا مولوی نو نہ بننے جڑا نہیں بھی مندا گزارا ہو دا بھی نہیں برات شادی حالج پہنچ جاندی بک تو بندے دے ڈیڈے جگہ آندران کڑ کڑ کر دیا شوگر دے مریض بیچارے آندہ بی پی لو جاندہ ہے اور یا روٹی کھوائے ہو کی کری یار مولوی لیٹے جو تو مولوی بغل رجسٹر پا کے ادھا پڑا گھنٹہ لیٹ آندہ نا تے سارے چودری تے نمبردار تے سردار تے وزیر تے مشیر سارے مولوی دے انتظار کر دینے میں ویک کیا نا واہ مولوی واہ ہاں ساڑھی میری توڑے منہ جو سبحان اللہ نے نکلے مسجد نمازی انال بری ہوندی اللہ کرے ساڑیاں مسیطہ نمازی انال بھر جان یار نہ پڑھے آئی تھے آمین تاک کھو چاہ میں کڑا تھانا دارہ میں زبردستی گردن بروڑ کے توڑی مسیطے لے جانے جانا قسمت نہ رہے تھے اللہ کرے ساڑیاں مسیطہ نمازیاں نال بھر جان اچھی آنکھوں مسجد نمازیاں نال بری ہوں دیئے لیکن مسلح خالی ہے کی نا ہے حضرت دا حاجی عبدالکریم صاحب یہ نماز میں لگدہ پڑھان دینے ہند مولوی ہے بھی بعض مولوی نا چھپے ہوں دینے یہ ہو جائے مولوی نے دیکھ کے آنا واہ مولوی واہ حاجی عبدالکریم صاحب نہیں آئے بھائی وہ کدے گئے بھی حاجی صاحب کدے گئے مولوی صاحب ٹائم ہو گیا جماعت کراؤ اور نمبردار صاحب تسی کراؤ کہ نہیں جس کا کام اسی کو ساجے مولوی آیا وضو کیتا مسلح تے چڑھے ساری دنیا پیچھے تے مولوی صاحب اگے تے میں مولوی دی ٹور ویک کے پھر کیوں نہ آکھاں واہ مولوی واہ یہ سبحان اللہ کو دگلی گلے کر بچہ پیدا ہویا ہے نوات دعا کے جناب تنہوں نوے کپڑے سرما شرما پوا کے او دودھ پلائیو گھٹ اور نہیں جی پہلے اذان پڑھنی ہے کاننے تے چودری صاحب توڑا پتر پیدا ہویا ہے خان صاحب ملک صاحب راجہ صاحب تے تسی آپ اذان پڑھو نہیں مولوی نو صد لے آؤ میرے وال پکھا نہ ہو مولوی ٹھنڈا نہیں کرنا اے واہ مولوی واہ مولوی نو صد لے آؤ آگئے مولوی صاحب نے جدو مولوی صاحب نے چودری صاحب دے پتر دے کانج پڑی نا اذان میں کیا واہ مولوی واہ توڑے زبان حلے جی تسا آکھو جا واہ مولوی واہ تسا توڑے تے علاقے دا نا ہی واہ مولوی واہ میں آکے کمال ہے بھائی مولوی دی تنخواہ
سکتا ہے مولانا حاجی عبد الکریم صاحب کی تنخواہ کوئی 50,000 ہوئے، ہو سکتا ہے انہوں نے کپڑے 10 دن بھی 20,000 تو گھٹ ہونی، ہو سکتا ہے توڑے علاقے والے دن دے ان تنخواہ توڑی تنخواہ دے اندر بھی مولوی جدو صبر تے شکر نال نبھاندا ہے میرے منہ چ نکل جاندا ہے واہ مولوی واہ۔ مولوی دا عقیدہ کیے لب جائے تے روزی نہ لبے تے روزہ۔ اور تسی پریشان ہو گئے کہ مولوی صاحب تو مولوی دی تعریف سے تھدے آئی اے تھوڑے سے بڑھ مولوی تو مان لئیے تے پھر آپ آگے چلیں۔ اللہ عزت دیندہ ہے اللہ، کیا اس تو بڑی اور کی مولوی دی شان ہوئے کہ اللہ دے خزانے دی سب تو اعلیٰ کتاب جدہ نام قرآن ہے اللہ نے دے سینے جو رکھ دیتی۔ تیرے بچے انہوں قرآن پڑھائے تے مولوی، اذان پڑھے تے مولوی، جماعت کرائے تے مولوی، جمعہ پڑھاوے تے مولوی، عید پڑھاوے تے مولوی، نکاح پڑھاوے تے مولوی، جنازہ پڑھاوے تے مولوی، کل خانی کرے تے مولوی، 11ویں شریف تے ختم دے تے مولوی، 40ویں دے آوے مولوی، برسی تے دھکا لاوے تے مولوی، جے بڑھڑا نا فوت ہوندہ پہ ہوئے تے یاسین دا دھکا لاوے مولوی، آکھو واہ مولوی واہ۔ دیکھو نا مولوی دی شان بیان ہو رہے مجھے پیسے ملے رہے ہیں، میں نے کڑی تکلیف ہے کہ مولوی دی شان بیان نہ کرا، میں آپ مولوی ہوں پر اتنے مولوی کٹھے ہو جاننا یقین جانا کوئی مولوی دی توہین نہیں کر سکتا۔ دو خوش رہے نال پولیس زیادتی کرے نا تو سارے خوش رہے ہوں کہ جڑے ملک حالت پولیس دی کی تھی انہاں یقین جانو آج ایک بندہ کہ پولیس والا میں کہہ رہا ہے ساڑھی عزت بڑی بڑی ہوئی ہے پر جڑی ساڑھی پینی خوش رہا گاڑ چھڑی ہے۔ میرے دوستو حسن دیگا میں عرض کر رہا دین نال محبت کرو، دین اچ عزت ہے، دین اچ وقار ہے، دین اچ بلندی ہے، دین اچ رحمت ہے، دین اچ برکت ہے، دین اچ جنت ملنی ہے۔ ہکا یاری رب رسول والی باقی ساریاں سب خواریاں نے، ہر راستہ ذلت والا، ہر راستہ بیزتی والا، ہر راستہ ناکامی والا، ہر راستہ خجل تے خواری والا۔ یہودیاں دے رستے تے چلو گے ذلیل ہو جاؤ گے، عیسائیاں دے رستے تے چلو گے ذلیل ہو جاؤ گے، پارسیاں دے رستے تے چلو گے ذلیل ہو جاؤ گے، ہندوؤں دے رستے تے چلو گے ذلیل ہو جاؤ گے، سکھاں دے رستے تے چلو گے ذلیل ہو جاؤ گے، اپنے دل دی مرضی دے مسئلے بڑھاؤ گے ذلیل ہو جاؤ گے، میرے پاک پیغمبر دی سنت چھوڑو گے ذلیل ہو جاؤ گے۔ اللہ دی قسمیں میرے مصطفیٰ والی سنت والی سڑک تے چلو گے دنیا وچ بھی عزت ملے گی، قبر وچ بھی عزت ملے گی تے حشر وچ عزت ہے ہی ہے۔ باقی ساریاں ذلتاں والے رستے آزما کے بھی دیکھ لیں، یہودیاں اور عیسائیاں اور سکھاں دی طریقے دے مطابق شادیاں کیتیاں، قرضے چڑھ گئے، سود دے بندے قرضے لے لیندے نے، آؤ واپس آ جاؤ ذرا حضور دی سنت دے مطابق بھی ایک شادی کر کے دیکھو۔ حضور دے طریقے دے مطابق صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے پیارے پیارے طریقے نو زندہ کر کے دیکھو، دیکھو اللہ تنو عظمت دیندہ۔ اچھا بھی ذرا سارے ایماندار نہ دسنا اے پاک پتن شریف کوئی بابا ستا پہ جان دے ہو جی؟ وہ بولو سارے گلابی حضرت بابا پورا نہ کیے اچھی دو تین بندے بیٹھے نے باقی لگتا یا انہیں تے یا بلندے نہیں بھئی حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کسی دیکھے کسی زیارت کی تھی بابا جی دی تے تو میرے چوں جب توڑے جو کوئی بندہ کھڑا ہو کہ بابا جی تو توہین کرن دے ہوگے کیوں کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کہ اللہ و کلم تیرے ہیں، جنہ جنہ میرے نبی دی من لئیے نا وہ ستے قبران وچ پین تے شاہی دلان تے پہ کر دے حضرت خواجہ فرید الدین کڑا الیکشن لڑے سی لیکن شاہی دلان تے کر رہے ہیں۔ سلطان باہو رحمت اللہ علیہ، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، نظام الدین اولیاء رحمت اللہ علیہ،
مجدد الافسانی رحمت اللہ علیہ، شیخ صاحب احمد سرہندی رحمت اللہ علیہ، حضرت صابر پیجا رحمت اللہ علیہ، حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رحمت اللہ علیہ، حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ، جناب جنید بغدادی رحمت اللہ علیہ، حضرت اویس کرنی رحمت اللہ علیہ، کسے ویکھیا نہیں پر انہاں دی عزت تے آبرو تے احترام اتنا ہے کہ کوئی بچہ بھی انہاں دی توہین کرے تے اسی نہیں کرن دیندے۔ معلوم ہویا کہ جڑے حضور دے رستے دسے ہوئے تے چلے نے نا او قیامت تک انہاں دی عزت چ اضافہ ہونا ہے گھاٹا۔ ذرا کر کے دے دیکھو نا، اور یہ سارے مولوی آنا ہون گھبرا گئے ہو تو ساتھ ہو میاں شریعت ہو رہے تے طریقت ہو رہے، نہیں شریعت تے طریقت دونوں انج ملے ہوئے نے جیوے دو انگلہ ملی ہوئے نے۔ طریقت شریعت تو بغیر سمجھ نہیں ہوندی، شریعت طریقت تو بغیر سمجھ نہیں ہوندی۔ اور جنہیں عزت کی تھی یتیم دی اور دینداراں دی، رب نے انہوں نے مرتبہ کی تھی۔ بغداد کا شہر ہے، حاکم وقت نے اعلان کیتا ہے، میرا ایک سرکاری پہلوان ہے جہاں نام ہے جنید، جڑا دی کانڈ لائے گا میں بیٹی دا رشتہ بھی دیاں گا تے ادھی شاہی بھی انہوں دیاں گا۔ انہوں مان سی بھی یہ میرے پہلوان نو کوئی ڈھا نہیں سکتا، یہ دی کانڈ کوئی نہیں لا سکتا۔ سرکاری مال جنہوں لبے، کیا بات ہے، ایک اگر سرکاری مولوی ہوندہ نا کوئی ایک کرسی چھوٹی آوے پھس جاون آئی، انہوں کریم نال کرنا پاؤنا ہے۔ سرکاری پہلوان شاہی مہمان کھڑا لگو ہے، تماشائی سارے جمع نے، اعلان ہو رہا ہے کوئی ہے جڑا جنید نال کشتی کرے۔ جزاک اللہ بزرگو، خدا تو نے خوش رکھے، تسی پہل کیتی آئی تے مڑا ہو لوڑ دیتی آندے ہو، تسی گھبراؤ نہیں۔ ایک کنجوس آئی وہ گھر جو گیا تو بیوی آکھا چہرہ تیرا بڑا بھٹے ہویا، کاشا ساٹا ہے کہ نہیں، کاشا راہ خدا دے ہے کہ نہیں، تے پریشان کیوں ہے، اسے کہا ایک دن دنوں بے کھائیں۔ جزاک اللہ۔ اعلان ہو رہا کوئی ہے جڑا میرے شاہی پہلوان دی کنڈ لائے کشتی کرے، کس جو ہے ہمت۔ اچانک تھوڑی دیر دے بعد ایک دبلا پتلا جیا کمزور ٹریا نہیں جاندہ ہڈیاں دا ڈھانچا ہو سکے جی اجازت دیو تے اس پہلوان نال میں کشتی کرنا۔ بھائی صاحب یقین جانو اے تے انجے ہی ہویا نا، تھوڑا جی انجے ہو جاؤ، پچھلے بندے پریشان بیٹھے، گل سچی کی تھی میں حضرت تسی بھی تھوڑے جی انجے ہو جاؤ، اے بلیندے نہیں پہے تے پلوت تے کرندے بیٹھے تاکہ مولوی نو دیکھنا چاہندے۔ دبلا پتلا جا بندہ انجے ہی ہوئے جنہیں میں جو آکھا توڑے مولوی واہ اعلان کرا ہے کوئی میرے لال کشتی کرنا اللہ لوگا آکھنا ہے، ٹورے آئے تو کل جاندہ تے بڑا پہلوان بڑے کھڑا، دبلا پتلا کمزور جیا بندہ او آیا ہوتا کہ جی میں کشتی کرانگا توڑے سرکاری پہلوان نہ۔ جدو ایک دوجے والوں کی ویکھن لگ پے، حیران ہو کہ ایک دوجے وال اکھاں دے اشارے کرن، پہلوان ویک ایدے نال مقابلے چوان والا جوان ویک تریا نہیں جاندہ، میاں ہڈیاں دا ڈھانچہ ہے تے پہلوان نال کشتی پیا کر دے، جڑا 40 بندیاں دی ایک ہاتھ نال کنڈ لا دیندہ ہے، اے لگ دے انو گھر پیارا نہیں، لگ دے انو اپنی جان پیاری نہیں، اے گھرو تنگ ہو کے آیا ہے، اے مرن واسطے آیا ہے، او جناب قریب آیا، حاکم وقت کہن لگا کیوں مرنائی، جرا ہاتھی دے سامنے آیا ہے، کہن لگا کوئی نہ میں لکھ دینا، اگر اس پہلوان دے ہتھوں میری موت آ گئی
گئی تے میرا خون معاف ہے۔ جناب انہاں کہ چلو ویکھ لینے ہیں، لہذا تماشا ہی ویکھاں گے۔ جدو کول گئے سرکاری پہلوان جنید دے، اس آکے ادرا کان نیڑے کر، او کان نیڑے کیتا، اس آکے تینوں پتہ ہے میں تیرے نال مقابلہ نہیں کر سکتا، تینوں پتہ ہے میں تیرے نال کشتی نہیں کر سکتا، کتے تو تے کتے میں، کتے آسمان تے کتے زمین، کتے بڑا تے کتے میرے جیسا کمزور، تو کم شاہزور تے میں کمزور ہاں، اس گل وچ کوئی شک نہیں، میں تیرے نال کشتی نہیں کر سکتا، پر تیرے کان وچ ایک گل کرنی ہے، اس آقا جلدی کر، پہلی گل تے اے وے میں مدینے آیا ہاں، میں مدینے جو آیا ہاں، میں مدینے دا مہمان، جدو حضرت جنید بغدادی دے کانتے اے گل پہنچی کہ مدینے جو آیا ہے، تے پھر بندہ مدینے جو آوے، اسی تے مدینے دیاں کھجوراں دا بھی حیا کرنے آئے، اسی تے مدینے دے رومال نال بھی پیار کرنے آئے، اسی تے مدینے دی تسبیح نال بھی پیار کرنے آئے، اسی تے مدینے دی مٹی نال بھی پیار کرنے آئے، اسی تے مدینے دے کنکرہ نال بھی پیار کرنے آئے، اسی تے مدینے دے کبوترہ نال بھی پیار کرنے آئے، اسی تے مدینے دیاں بلیاں نال بھی پیار کرنے آئے، اسی تے مدینے دی ہواواں دا بھی حیا کرنے آئے، اسی تے مدینے دے وچ رہن والیاں دا بھی حیا کرنے آئے، اسی تے مدینے وچ پانی آ جائے تے انہوں جناب آب شفا سمجھ کے پی لینے آئے، کیونکہ مدینے وچ کون ہے جنہوں آمنہ دا لال کہندے نے، مدینے وچ کون ہے جنہوں صاحب شرف و کمال کہندے نے، مدینے وچ کون ہے یہ ہو جیا اللہ نے نہ بنایا ہے نہ بنانا ہے، یہ ہو جیا نہ آیا ہے نہ آنا ہے، میرے نبی دا مکھڑا بھی نرالا، ظلفاں بھی نرالیاں، پلکاں بھی نرالیاں، سینہ بھی نرالا، مدینہ بھی نرالا، پسینہ بھی نرالا، خلوت بھی نرالی، جلوت بھی نرالی، نبوت بھی نرالی، صداقت بھی نرالی، عدالت بھی نرالی، سخاوت بھی نرالی، سجاعت بھی نرالی، دیانت بھی نرالی، شرافت بھی نرالی، فصاحت بھی نرالی، بلاغت بھی نرالی، ساری کائنات ایک پاسے، آمنہ دے لال دی ذات ایک پاسے، اللہ دی قسمیں ستے اسمان زمین ایک پاسے کر لا، ستے اسمان ایک پاسے کر لا، سورج بھی ایک پاسے کر لا، چاند بھی ایک پاسے کر لا، تارے بھی ایک پاسے کر لا، کائنات دے نظارے بھی ایک پاسے کر لا، اے پہاڑ اشجار تے ابہار بھی ایک پاسے کر لا، اے جنات تے نباتات بھی ایک پاسے کر لا، جنت بھی ایک پاسے کر لا، سارے خدا دی خدائی ایک پاسے کر لا، تے تجھے پلڑ سارا نبی نہیں میرے مصطفیٰ دی ظلف پاک دا ایک بال مبارک رکھ لے، پھر وہ بال والا پلڑا پھر بھی بھاری ہے، میرے مصطفیٰ دا کوئی مقابلہ ہی کوئی نہیں ہے، میرے آقا دے نال دا بھی کوئی نہیں ہے، میرے آقا دی دھرتی جیسی دھرتی بھی کائنات دے اندر کوئی نہیں ہے، میرے آقا دے والدین جیسے کسے دے والدین کوئی نہیں، میرے آقا دے یارہ ورگے کسے دے یار نہیں، میرے آقا دے سسرال ورگے کسے دے سسرال نہیں، میرے آقا دے دامادہ ورگے کسے دے داماد نہیں، میرے آقا دیاں بیویاں ورگیاں کسے دیاں بیویاں نہیں، میرے آقا دیاں بیٹیاں ورگیاں کسے دیاں بیٹیاں نہیں، میرے مصطفیٰ دے نواسیاں ورگے کسے دے نواسے نہیں، تے کہن والا اپنے ذوق کہندہ ہے کہ سارے سبحان اللہ ایمان داری نال کہو تے میں تو انہوں شیر سناواں، اللہ جڑا اچھی بولے اجرات خوابت حضور دا دیدار ہو جائے، بیڑا پار ہو جائے، بیدار ہوئے تے سرکار سرکار ہو جائے، مخلوق خدا دی ایک پاسے، مخلوق خدا دی ایک پاسے، محبوب ربانا ایک پاسے، سارے جگ دی دھرتی ایک پاسے، سارے جگ دی دھرتی ایک پاسے، میرا عرب سہانا ایک پاسے،
کسے نال کہاڑے بت بن کے پل پال کبیرہم آکھے اسی قل جاء الحق اشارے تھی بت توڑ گرانا ایک پاسے سولی دا ہلارا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے سولی دا ہلارا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے میدان احد صدقے جان دند پاک دا ٹوٹ جانا ایک پاسے میرے معزز سامعین میرے آقا جیسا کوئی نہیں کیونکہ حضور دا چہرہ تے حضور دا حسن تے حضور دا جمال کسی کہن والے نے اپنے ذوق کیا ہے تو اجے میرا یار نہیں ڈٹھا تو اجے میرا محبوب نہیں ڈٹھا کہ جن ویک کے چن شرماوے جزاک اللہ بھائی سبحان اللہ اچھی کہنی اللہ خوش رکھے اللہ تنہوں مدینے لے جائے اللہ مینو بھی لے جائے حضور دے روزے تھے تسی بھی کھلوتے ہو تو میں بھی کھلوتا ہوں میں پتر نعرے علی تقریر نہیں کرنا میری تقریر میرے سبحان اللہ نعرہ ہے آنکھوں چاہ سبحان اللہ بھائی درود پاک نعرہ ہے تو اجے میرا یار نہیں ڈٹھا کہ جن ویک کے چن شرماوے ادھی راتی دن چڑھ جاوے جدو مکھ تو نقاب ہٹاوے جیو نکلے سیر کرن سارا گلشن سیس نواوے ہاتھ جا رکھے پھلا اندر ہاتھ پھلا تو بد جاوے توبہ توبہ حسن ماہیدہ تے چھال نہ جلی جاوے توبہ توبہ حسن ماہیدہ تے چھال نہ جلی جاوے ڈردی ماری بجلی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے اللہ جلہ اچھی سبحان لکھوے جلدی مدینے جائے جڑا پیچھے مجمع بیٹھے جے نیڑے ہو جائے تے قیامت والدن حضور صد کے جھنڈے دے تلے کھڑا کر لے اہلِ خالی جگہ نہ کہا تسی قریب ہو جاؤ تو میری دعا ہے قیامت والدن حضور تو اپنے جھنڈے تلے جگہ کر جن دعا پسند آئیے نیڑے نیڑے ہو جائے میرے معزز سامعین کہنے لگا میں مدینیوں آیا تو دوجی گل بڑی عجیب ہے جے سبحان اللہ آنکھوں تو سناؤں تے دوسرا میں آل رسولہ میں سیدہ میرے گھر آقائیں غرباتیں منگنا سیدہ دی شان نہیں اے نوجوان آؤ کالے کپڑے آلیا اے کالے کپڑے آلیا پتر اے میری جان آئی لو یو نہ جا بے جا تو جڑا آنا بندے سردی جانا پتر میں کمالے یار یا تو کالے کپڑے نہ پا میں آج پائے لے تو میں نے شک کچھ نہ پا بیٹھ جا بیٹھ صاحب آئی لو یو دے جواب ہون سمجھ جاوی یہ جملہ تو میں کہتے ہیں انہیں پتر نو کدی نہیں آکے جڑا نبی دا عاشق بیٹھا ذرا سبحان اللہ کہے بڑے میں موڑ تے گل لے کے آیا انہیں کہا میں سیدہ سید آل رسولہ تے آل رسول دی شان نہیں جگہ جگہ تے جا کے ٹوپا ٹوپا کلو کلو پایا پایا کڑک منگنی تے مہربانی کر تو کنڈ لوالا آیا
میرے کو ڈہ جا میرے کو کنڈ لوالا مینوں انعام لے لین دے کل قیامت والا دن جدو بڑے بڑے دی کنڈ لگی ہو سی تیری کنڈ نہ لگن دے سی میں اپنے نانے کو لے جاواں گا تیری شفاعت کران گا حوض کوثر تو تینوں پانی لے آ کے پلاواں گا جدو پتہ لگا مدینے آیا ہے ایتے ایویں اللہ دی قسمیں جویں تانوں کو کہے آجی صاحب بھائی جان اے رومال مدینے لے آیا چم کے اکھاں تے رکھ دیو اے کھجوراں مدینے دیاں نے پیار کر دیو گٹھلیاں زمین تے نہیں سٹ دے تے جڑا بندہ مدینے دا رہن والا ہووے تے ہووے وی خون رسول ہووے وی حسنی حسینی سید ہووے وی آل رسول پر او دا حیا کیوں نہ کرے کنا تے آواز پئی بندہ مدینے کنہ تے آواز پئی بندہ اولاد علی آل نبی بس جوئی آواز پئی پیتا پانی پانی ہو گیا پسینے میں شرابور ہو گئے کہنے لگے کوئی شکایتاں کردہ روے مینوں شاہی انعام نہ ملے کوئی پرواہ نہیں پر مدینے دے بندے دا میں دل نہیں توڑنا میں مدینے دے بندے دا حیا کرنا ایک مدینے دا ہے دوسرا نبی دی آل سبحان اللہ ایک مدینے دائیں تجھی نبی دی آلے ایک حسنی دوجہ حسینی ہندیاں نے پھلاں دیاں کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائنے کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فینے دو پھل دنیا وچ جدے بینے جڑے میرے نبی دے دل دا چینے ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین حضرت نعرہ نہیں مارنا ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین پتہ لگا حسنی حسینی سید بس جوئی پتہ لگا کہن لگا اوے کر کشتی اسے میں تھوڑا جا ہاتھ لایا سید نے جنید کنڈ پرنے جا پیا بادشاہ کہن لگا نہیں مغالطہ لگ گیا ہے یہ ہو ہی نہیں سکتا دوبارہ کشتی لڑی دوبارہ کنڈ لوا لئی تیسری مرتبہ کشتی لڑی تیسری مرتبہ کنڈ لوا لئی تاڑیاں بج گئیاں لوکاں نے گلہ شروع کر دیتیاں کوئی کوے نک کٹا دیتی ٹھانا سیتے جوڑ دے پہلوان کو لو گردہ چھوٹے جائے کمزور بندے کو لو اس کنڈ لوا لئیے بچلی گل نہ دسے بابا خادم حسین رضوی کہنا ہوں سی نا گل وچ کوئی ہو رہے گل وچ کوئی آکھو گل وچ کوئی نہیں توڑے وچ کوئی چور ہے بولو پھر گل وچ کوئی او آکے توانو کی پتہ وچ گل کیڑی ہے لوکی تانے مار دے رہے تاڑیاں مارن گلی چ جنید گزرے لوکی گلاں کرن ایتھے مینوں سلطان باہو یاد آ گیا آپ فرماندے نے جوں دیائی یہ مر رہنا ہووے تے دیس فقیرہ بئیے
गोबर यारो कूड़ा सुटे ते वांग अरूड़ी सही जिथे रब रखे उथे रहिए हुण तां सुभान अल्लाह उच्ची कह दे तो सुभान अल्लाह सुभान अल्लाह नहीं अज इन्हों बगैर स्पीकर तो आखण मैं पिछली वीडियो भी सुनी है वो तो तुसी इन्हां दी रियायत कर दो बंद करो ये पीर दी डोली नाल आया भी इन्हां आखो तुसी आखो सारा काम मौलवी करे तुसी भी को काम कीता सुभान अल्लाह केड़ा सोहना नारा जिन्हों अल्लाह दे वलियों दी शान पसंद आई है ते खुदा दे नेक बंदियां दा नौकर जरा आखे सिद्दीक दा नौकर आखे फारूक दा नौकर आखे उस्मान दा नौकर आखे अरे अली दा नौकर आखे हसन दा नौकर बोले हुसैन दा नौकर बोले सहाबा दा नौकर बोले मदीने जान दी नीयत रखन वाला बोले आले नबी दा एहतराम करन वाला जरा खुल के बोले दोनों हाथ लहरा के आखे या अल्लाह जिन्हां हाथ खड़े की फालिज ना होवे कैंसर ना होवे शुगर ना होवे इन्हां दी नस्ल च कोई किसी कमीने दा मोहताज ना होवे एक दफा दोनों हाथ लहरा के कह दियो सारा दिन लोग ताने मारते रहे सुनते रहे जुनैद रात होई गए बिस्तर ते अद्धी रात तक ते नींदर न आई अचानक अख लगी आए अचानक अख लगी भाईजान दी अख भी मोबाइल ते लगी खुदा तोड़ा मोबाइल चोरी ना करे हैंग ना करे यकीन जानो बंदे अपनी बीवी नाल जेड़ा प्यार नहीं करते जेड़ा मोबाइल नाल कर एक बंदे ने मैं आख्या एडा मोबाइल प्यारे हो सका बीवी मर गई तो वो लब जासी मोबाइल ले लो ऐसा कड़मा मारे है थोड़ी तवज्जो यार अख लग गई अचानक अख लगी ते ख्वाब आया सामने वज़ुहा वाला आ रहा है वलैल दियां जुल्फा वाला आ रहा है हजरत जुनैद बगदादी ने उत्थे या क्यों है दो घड़ियां रुक जा दो घड़ियां रुक जा नी तकदीरे मैनू लगियां तोड़ निभालन दे दो घड़ियां रुक जा नी तकदीरे मैनू लगियां तोड़ निभालन दे मैं जाना पे हवाले कर दे इस जान दा मालिक आलन दे मैं जाना पे हवाले कर दे इस जान दा मालिक आलन दे आगे कोल हुजूर ते कहन लगे मेरे महबूब वल वेख के मेरे दिल दी तमन्ना है आका तेरे कदमां दे विच मेरा सर होवे इज़राइल कड्डे जिंद जान मेरी मेरे दिल विच तेरा घर होवे
کٹے جند جان میری میرے دل وچ تیرا گھر ہوئے آقا تشریف لے آئے حضرت جنید نے آکھیا ہونے بڑیاں دیراں تو بعد آقا تیرا دیدار ہوئے سرکار نو ویکھن دا رہندا شوق بتھیرا سرکار نو ویکھن دا رہندا شوق بتھیرا سوہنے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا سوہنے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا ایک باری جے مل جاوے دیوا خوشیاں دا پل جاوے دیوا خوشیاں دا پل جاوے مکو سوہنے دا انج دسدا جویں چڑھیا سویرا مکو سوہنے دا انج دسدا جویں چڑھیا سویرا ربا سن لے دعا ساڈی ربا سن لے دعا ساڈی تیری رحمت نہیں گھٹدی او بستی وکھا مولا او بستی وکھا مولا جتھے عربی دا ڈیرا ہے او بستی وکھا مولا جتھے عربی دا ڈیرا ہے سبحان اللہ دی چھل اگلی گل حضرت جنید اٹھے نے حضور نے سینے نہ لا کے فرمایا او جنید تو میری آل دا حیا کیتا ہے لگ میرے سینے نال سرکاری پہلوانی کدو تک روے گی ہونا آج تو بعد تو قیامت تک سلطان الاولیاء بن گیا ہے آج تو بعد تیرے سر تے ولایت دا تاج آ کیوں تو میرے خون دا حیا کیتا تو میری آل دا حیا کیتا دوستو حضور دی آل دا حیا کریا کرو تے جڑے مشن تے نبی دی آل چلیے سانو بھی اسے رستے تے چلنا چاہی دے اے نہیں بہتو تو لا الہ تے بچو بچو اور صلاح حسنی حسینی پڑھو جس رستے تے میرا پیر حسن چلے آ اسے تے چلو جس رستے تے میرا پیر حسین چلے آ اسے تے چلو دین نو لوڑ پہ جائیں مال دی مال نہ سر پاؤ دین نو لوڑ پہ جائے جان دی جان بھی قربان کرنی ہے دین نو لوڑ پوے اولاد دی ساڑھے گھر وچ چھوٹے بچے نو بخار ہو جائے نا تو ماں پہلے بیمار ہو جاندی ہے باپ پہلے بیمار ہو جاندہ ہے تو ذرا 6 مہینے دی علی اصغر والویک 18 سالہ دے جوان علی اکبر والویک حضرت حسین بطور ادمہت پشتے نے علی اکبر بیٹا شاہ فرمایا علی اکبر بیٹا گل بیعت مقدی پئیے بس کریے سیدے سے آیات این وقت تسی بات ہی وسیم صاحب نے کہو جی آئندہ سے مولوی اتنا صدیہ ہے وہ بندہ بولے جدے ایمان اتتاسگی آ رہی پنجابی جاندے یا واہ کمال ہے تو تے ہاں ٹھار دیتا ہے تو جندہ نبی دا ذکر سڑ کے ہاں نہ ٹھرے سمجھو سڑے اتھے بھی سڑے تے قبر وچ بھی سڑے تے حشر وچ بھی تے جندہ حضور دا ذکر سن کے اتھے ہاں ٹھرے نا وہ قبر وچ بھی ٹھرے تے حشر وچ بھی
وہ جڑا حضور دا نام سن کے حضور دی تعریف سن کے متھے تے وٹ پائے اسی وہ تے وٹ کٹ بھی دینے حضور دا ذکر سن کے تے متھے تے وٹ پاوے ساڈا تے کیتا ذکر نبی دا کر دیا رہنا سبحان اللہ اللہ تو میں شفا دے واہ مولوی واہ ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے پڑھو سارے ذکر نبی دا کر دیا رہنا بھائی مجبوری نہیں تے ضروری بھی نہیں زبردستی بھی نہیں دل مننے تے او کرے باقی جتے جاندہ کو مرے جی دل مننے تے نوجوانوں تسی ذرا زور لانا ہے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے ذکر نبی دا کر دیا رہنا چنگا آواز نہیں آ رہی جنہوں چنگا لگتا ہو بولے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگتا ہے ذکر نبی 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 ذکر نبی ذکر نبی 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 ذکر نبی دا کر دیا رہنا کچھ بندے عجب ہی نہیں بول رہے ذکر نبی دا کر دیا رہنا ذرا ہاتھ کھڑا کرو پتہ لگ جائے کھڑا نہیں کردہ ذکر نبی دا کر دیا رہنا آواز نہیں آ رہی جوانوں ہاتھ کھڑے کر لو نبی دے حق کرنا میرے حق نہیں ذکر نبی دا جڑا ہاتھ کھڑا کرے گا قیامت والے دن حضور ہاتھ پکڑ کے جنت لے جان گے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا یقین جانو رات گزر جانی رات سو کے بھی گزر جائے گی فیس بک تے بھی گزر جائے گی یوٹیوب تے بھی گزر جائے گی ٹی وی تے بیٹھے بھی گزر جائے گی رات گلی میں پھردیاں بھی گزر جائے گی رات پیکج لا کے رات کانا لا کے جی جی کردیاں جان جان کردیاں بھی گزر جائے گی لیکن جان جان نقصان نقصان ہے تے رات تہاڈی میری بھی گزر جائے گی اللہ دی قسمیں قیامت والے دن جڑے اتھے آ کے بھی نہیں آئے او پچھتان گے تے تسی خوش ہو گے تہاڈی رات گزری سی شیطان نال ساڈی رات گزری سی اللہ پاک دے پاک پیغمبر دی تعریف مزہ آ جانا ہے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا چنگا لگدا ہے چنگا لگدا ہے ذکر نبی متھے تے وٹ پاندے نے ایسے بندے نال کھینا چنگا لگدا ہے ایسے بندے نال لڑنا چنگا لگدا ہے ذکر نبی دا کر دیا رہنا
رستہ بنا لو شاہ فرمایا علی اکبر بچڑا گل بیعت مکدی پئیے ویسے آپس ہی بیٹھے ہیں کسی فرقے مسلک دی گل میں نہیں کردا آج دے دور میں بھی اپنے پتر نو کہا نا کہ بیٹا او بندہ کہندا ہے بھی آؤ تے مینوں ووٹ دیو تے میں 2 مربع زمین توڑے نا میرے پتر پتہ کیا کھڑا ہے ابو مڑ سوچ دے کیوں پائے ہو پرچی ہے نا دے چھوڑو پر نہیں بیٹا بندہ ٹھیک نہ تو بندہ ٹھیک ہے جو غلط ہے سانتا 2 مربع نہ لینا جس حسین نو کہہ رہے ہیں ہاتھ دیتے ہاتھ رکھ لیتے جو چاہے لائے حضرت حسین اپنے جوان بیٹے نو کی کہہ رہے ہیں شاہ فرمایا علی اکبر بچڑا میرا خیال ہے اگلے سال سناؤں گا تم شیر نہیں تجھے تھکے بیٹھے ہو سچی گال لے شاہ فرمایا علی اکبر بچڑا گل بیعت مکدی پئیے بولیا علی اکبر بابا اے خلقت چکدی پئیے اتو تیر آمن دی دیر ہے بابا میری گردن چکدی پئیے میں اپنا خون پلا دے سان جڑی کھیتی سکدی پئیے میں اپنا خون پلا دے سان جڑی کھیتی سکدی پئیے جدے نال حضور نو پیار ہوئے او دے نال محبت دینے رکھ ہو بحسنین دی دل دے وچ اسی تا ایمان حسینے جدو میرے پیر دی روح پرواز کیتا ہائی سجدے پاک جبینے بے نمازی حسینی نہیں طاہر ہوئے سین تے باویں شینے اس رستے تے چلو نا جس رستے تے آل نبی چلی سب کچھ قربان کیتا ہے اللہ دے دین نو نہیں چھوڑیا نبی دی سنت نو نہیں چھوڑیا کیوں کامیابی والا رستہ کیڑا ہے بھی حضور دی بولو نہ یاد حضور دی سنت والا کیڑا رستہ ہے بولو سارے یاد کامیابی والا کون سا رستہ ہے حضور کی سنت والا اور سیدھا سنت والا رستہ جنت جاتا ہے کوئی سپیڈ بریکر نہیں ہے کوئی راستے میں چوک نہیں ہے کوئی پولیس دا ناکہ نہیں سیدھا سنت والے رستے تے چلو تے سیدھا جنت وچ داخل ہو جاؤ اسی کڑے خوش نصیب ہیں یار سانو رب نے کڑیاں سونیاں نعمتاں دیتیاں پر سب تو بڑی نعمت کملی والا عطا فرمایا کملی والا اس تو بڑی نعمت کڑی ہوئے گی لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ میں نے تو دس ہی نہیں بیان کی کرنا میں اپنی مرضی نال شروع ہوئے واہ بھائی کیا بچے کا نام کیا ہے کیا بات ہے جی فَبِأَيِّ آلَىٰ رَبِّكُمْ لَا تُكَذِّبُونَ اللہ اس کو بنائے حافظ قرآن وہ بولو تسی کیوں نے حلائی زبان مبارک ہو بھائی جی اپنے بچے دی خوشی تسی مولوی سدے میں گھبرا گئے ہو تو پتہ ہے بچے پیدا ہوندے بدائی لیان واسطے کوئی ہو رہا ہوں یہ دین دی برکت ہے کہ نہ مولوی کڈے دے مولوی سدے حضور دا ذکر ہو رہا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ
اللہ نے سانو جڑی نعمت عطا کیتی ہے آمنہ دے لال ورگی آمنہ دے لال جیسی نعمت سانو ملی ہے کملی والا سانو ملے ہے اللہ دی قسمیں میں شروع جگالے کیتی سی ساری کائنات ایک پاسے حضور دی ذات اسی ایک کوئی نعرہ ماننا ہے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے ہیں مصطفیٰ اور مل گئے ہیں مصطفیٰ اور کیا چاہیے پڑھیے فضل رب العلا تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے بیویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے کین کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال دیا رسول تیرے واسطے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے جنہیں ٹریکٹر خراب ہوئے گانا کڑ دے ہوتے دوجہ پرن آواز جان دیئے نبی دی نعت پڑھتے ہیں مصطفیٰ قلبی جی جان چھڑا بھج جا واہ بھائی واہ ہونا کو درہ فضل جوانہ درہ پڑھو مجاہدہ درہ صدیق اکبر دی آوازیں پڑھو فاروق اعظم دی آوازیں پڑھو عثمان دی نورین دی آوازیں پڑھو حضرت علی دی پتہ لگ جائے صدیق اکبر دی روح خوش ہو جاوے عمر فاروق عثمان غنی علی المرتضی طلحہ زبیر سعد و سعید حسن و حسین نبی دے یاراں دی روح خوش ہو جاوے کہ کیسی پہلی جہاد بیٹھ کے لوگ کہہ رہے سی فضل رب العلا اور کیا چاہیے مل گئے ہیں مل گئے ہیں مصطفیٰ اور کیا چاہیے میرے معزز سامعین ایک کوئی رستہ ہے کامیابی والا وہ ہے حضور دی بولو نا آج کل ایک نواں گروہ نکلا ہے مشہور چار فقہ نے فقہ حنفی فرقہ مالکی فقہ شافی فقہ حنبلی آج کل ایک پنجویں فقہ نکلا ہے فقہ نفسی وہ جی میں نفس آکھا نا دل آکھی اونج کرنا نہیں دل دی نہیں مننی نبی دی مننی آواز نہیں آئی دل دی نہیں مننی کہ دی مننی ہے بولو بولو کہ دی مننی ہے ایتے کھڑے ہو کے اقرار کر دینا ہے مصور کھینچ تصویر ایسی کہ جس میں یہ صفائی ہو ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو ورنہ مرنا مرنا ہر کوئی آنکھیں تے میں بھی آنکھاں مرنا جس مرنے وچ میرا اللہ راضی اس مرنے تھی کی ڈرنا میرے دوستو باقی سارے راستے جہنم جاندے نے نبی والا رستہ یہ وہ رستہ ہے جدت حضرت ابو بکر چلے حضرت عمر چلے حضرت عثمان چلے حضرت علی چلے حضرت بلال چلے تائیوں تے صحابہ دی بلے بلے ایسے نیکی کی کام کرو جیسے بھائی وسیم صاحب نے ایک دین کا اچھا کام کیا دوستو کیا ارادہ کرتے ہو کہ کوشش کریں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سنتوں کو زندہ کرنے کی ارادہ کرو بعد آنے میں کراندہ شاید کوئی مجبوری ہوئے تو آنو ارادے دا ثواب ہوئے گا کیا ارادہ کرتی ہے آپ کہ حضور کی سنتوں کو زندہ کریں گے
اونچی بولو. سب کا ارادہ ہے نا مدینے جانے کا، مکے جانے کا ارادہ ہے نا سب کا. ارادے کا ثواب ملے گا. آج سب کہہ دو انشاءاللہ کوشش کریں گے حضور کی سنتوں کو زندہ کریں گے، حضور کو راضی کریں گے، خدا کو راضی کریں گے. تو ذکر رسول کرنا بھی ثواب ہے، سننا بھی ثواب ہے. دین پہ چلنا، دینداروں سے پوچھ کے چلنا. مدارس کو آباد کرو، اپنے بچوں کو حافظ قرآن بناؤ، عالم دین بناؤ، تاکہ سامنے اگر جنازہ پڑھو تو پڑھانے والا بیٹا ہو، کرایہ والا مولوی نہ ہو. جب بیٹا جنازہ پڑھائے گا تو دل سے روئے گا، جب کرایہ دار مولوی پڑھائے گا تو سکھنا پتہ نہیں جنازے تو پیسے کتنے دینے. کیوں؟ فطرتی بات ہے. اپنے سینے تو وال پٹیا جاوے تے تکلیف ہوتی ہے. اپنی ماں دی تکلیف پتر نو ہوندی ہے، پیو دی تکلیف پتر نو ہوندی ہے، تے پتر دی تکلیف پیو نو ہوندی ہے. جدو بھائی دا جنازہ بھائی پڑھائے گا، بیٹا جنازہ پیو دا پڑھائے گا، ماں دا پڑھائے گا، تے دل وچ رو رو کے دعا کرے گا. انہوں ہور کوئی لالچ نہیں ہونا، ایک کوئی لالچ ہوئے گا، اللہ میری اماں نو جنت دے دے، اللہ میرے بابے نو جنت دے دے. کیوں بھائی؟ کوشش کریں گے اپنے بچوں کو عالم بنانے کی. اللہ آپ کی اور میری زندگی برکت دے. جو کچھ کہا سنا گیا اللہ قبول فرمائے. زندگی باقی، ملاقات باقی. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.